بسم اللہ الرحمن الرحیم قال الذين اور اغا کسان ویل لا يعلمون چی دی یو شئی نپیشنی چاہلان دی لولا یکلمنا اللہ اللہ زمر سر ولی خبری نکی او تاتینا آیا اللہ پاک زمر دپارا ولی نشانیان نراستی كذلك قال الذين من قبلهم ددی سمخ کی ہم داغ خبری یو قوم وکلے مثل قولهم خاص ددی رکم خبری تشابهت قلوبهم ددی زڑن پا آپس کی رسر مشابه دی قد بینا الآیات لقوم یوقنون اللہ بے شک مج آیاتون نشانیان بیان کری دی لقوم دا اغا قوم دا پارا یوقنون چی یقین لری انا ارسلناک بالحق بشیرا و نذیرا اے پیغمبر بے شک مجتد حق سر و رستولے بشارتهم ورکر وی بیروا ولا تسأل عن اصحاب الجحیم اور استاسب سوال نکیجی دا جہنم کی دا داخل دلو والا پباری کی دا سورۃالبقرہ آیت نمبر یوسل اتلس یوسل ننستی پا دی آیاتو کہ ہم اللہ رب العزت دا یہود دا نصارہ اور دا مشرکین عرب بے جا فالتو اعتراضات و جوابات کی دا غویو اعتراض داو چی اللہ رب العزت مرسر خبر ولی نکی دا خود اللہ توہین دی چی دا اللہ دا انسانان سر خبر کی اللہ خپل نمائندگان مختص کری دی دا اگر نمائندگان و نمان دی نبیان و رسولان و پیغمبران اللہ دا نمائندگان سر خبر دی جبریل پا واسطہ باندی کئی اور دیوئی چیز مرسر اللہ ولی نکی دا خبری اور یا ازمر دا پارا اللہ نشانیان ولی نراستی اللہ خود دیر نشانی راستے ولی خودی ایمان نلری اللہ فرمائی چی کذالک قال الذین من قبلهم مثل قولهم اللہ استی سمخ کی ہم یو قوم دا خبری موسیٰ علیہ السلام قوم ہم دا خبری کولے اللہ دی ازمر سر ہوگا ازمر دا پارا دی خصوصی نشانیان نراسی تشابهت قلوبهم اللہ دے کافران زڑن پاپس کی سر مشابه دی بنی اسرائیل مشرکین عرب یہودیان نصرانیان دے ٹھول زڑن پاپس کی سر مشابه دی پورا دنیا کفر یو سوچ یو نظریہ یو فکر لری قد بینا الآیات لقوم یوقنون اللہ مشکل نشانیان بیان کلے لیکن دا اغا قوم دا پارا چکم یقین ساتی قرآن ہدایت دی دا پورا انسانیت دا پارا لیکن فائدہ اغا خلق سنیاخی چوک چے متقیان و پرہیزگاران دی اللہ نبی تا فرمائی تا پریشانہ کی جمع انا ارسلناک بالحق بشیرا و نذیرا مجتد حق سر و رستول ہے بشارت ورکا اور وی بے روا خوشخبری ورکا و نیک اعمال والا تا چھ جنت میں انجام دی اور دا بد اعمال والا تا وی بے روا چستی انجام جہنم دی ولا تسأل عن اصحاب الجحیم اللہ واسطہ سے پوچھتنا نہ کیجئے چھ دا پا جہنم کی ولی داخل سوال جہنم دا جحیم ہم دا جہنم دا یہ طبقین دی پا دی کی مشرکین اور بت پرست داخل لیجئے پا قرآن کی دا لفظ شپوج وشتوارا راغلی دی حضرت ابو حریرہ فرمائے دا جہنم پا اور کی برونا نہیں دا جہنم پا اور کی بسپین یا تور سر دغن نہیں بلکہ دا جہنم پا اور کی بتک تور اشپائی اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم پباری کی چی اللہ نبی صلی اللہ علیہ وسلم چاہتا ہے ہدایت دا نبی پلاس کی نہ دے دا نبی پلاس کی دعوت دی آدم علیہ السلام خپل زوی قابل نوح علیہ السلام خپل زوی کنعان اور حضرت ابراہیم خپل پلار آزر اور دا غرکم حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم خپل اکا ابو طالب تا ہدایت نہ کی اور ہدایت دا اللہ پلاس کی دی سمجھتی پا اختیار کی صرف دعوت دی دا دے سبق آیت نمبر 139 دو پیغام دی یو پیغام دا دی چی پورا دنیا کافر یو نظر دی اگا پا آپس کی سر مشابه دی بزرگ کی کنن موجودہ دور کی کم کافران دی کہ پا اگا دور کیوں دا ٹھول کافران پا زرگ سر دا مسلمان نظر غلط دی دا بعض روشن خیال مسلمان دا جدید مسلمان چلی دی دا کافر خاموش دی دا کافر شدی دا کافر بد دی دا کافر دا یو کافر شن دی پورا دنیا کافر یو نظر دی چی اسلام مختن سی ولار قرآن نظام ختم سی مسجدون ختم سی دا تعلیم و تربیت ختم سی پورا دنیا کافر یو رقم دی دویم خبر دا چی کل دا دعوت و تبلیغ کار کہے نو دوی خبری بپکے کہے بشارت اور نظارت یعنی ویر بمر کہے اور خوشخبری بمر کہے بیرے ترغیب بمر کہے ترہیب بمر کہے نرم اور سخت دوارا بیان ہے جنت بمرشکا رکھے جہنم بمرشکا رکھے اور بلد انسان پلاس کی ہدایت نستا دعوت تھی مشتی ذمہ داری صرف دعوت تھی ہدایت نستا گورا دیر خلق دیندار ہی لیکن خپل بکور کی اولاد بیدی نہیں لیکن دے دا مطلب خونا دی چھ خپل اولاد تا دعوت نو خپل اولاد تا دعوت ترکی خو ہدایت پلاس کی نستا اللہ دے عمل